نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے اوے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے اے نہیں ویکھنا سامنے بیٹا ہے اے نہیں ویکھنا سامنے ابو جی نے اے نہیں ویکھنا سامنے رشتہ دار ہے اے نہیں ویکھنا سامنے ساڈا یار ہے اے نہیں ویکھنا سامنے دشمن ہے تسی ترازو لگانا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ترازو لگانا ہے نبی پاک دے فرمان دا ترازو لگانا ہے اللہ دے محبوب پیغمبر دی حدیث دا ترازو لگانا ہے اللہ دے قرآن دا ترازو لگانا ہے جیڑا جیڑا بندہ اس تے مطابق پرفیکٹ ہوئے گا انہوں سینے نال لانا ہے جیڑا اللہ دے قانون دی نبی پاک دے بنائے ہوئے قانون دی خلاف ورزی کرے گا او ساڈے لئی کوئی محبوب نہیں او ساڈا کوئی یار نہیں او ساڈے لئی ضروری نہیں کیوں نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی وچ حشر دے بخشش لئی سرکار ضروری نے اے جنت جے تو چاہنا ہے حب رکھ لے سب تن دی نبی دے سارے صحابہ دی محبت دل وچ پیدا کرنی پے گی جنت جے تو چاہنا ہے حب رکھ لے سب تن دی پنجان بھی مننا ہے پنجان بھی مننا ہے پہلے چار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے سرکار ضروری نے